سلطان بڑا سوہنا سارے نبیاں رسولاں دا او سلطان بڑا سوہنا اچھی کہو درا ایک باری سارے محبت نال کہو ہے مائی آمینہ تیرا وہ دل جان بڑا سوہنا ہے مائی آمینہ تیرا وہ دل جان بڑا سوہنا وہ مکشیرکت دور گئے ٹوٹ کفر تے سور گئے آیا بن کے کعبے دا آیا بن کے کعبے دا او نگران بڑا سوہنا سارے نبیاں رسولاں دا او سلطان بڑا سوہنا ہے مائی آمینہ تیرا او دل جان بڑا سوہنا او رب کول بلایا معراج کرایا گیا فلکہ تے سجدہ جھکے او گیا فلکہ تے سجدہ جھکے او مہمان بڑا سوہنا ہے مائی آمینہ تیرا او دل جان بڑا سوہنا یہ بڑے پیار والا جملہ او جیتا حسن بھی آلائے او جیتا خلق نرالائے او میرے آقا مدنی دا او میرے سوہنے مدنی دا فرمان بڑا سوہنا تو اب ہم خطاب کے لیے دعوت دیتا ہوں بلبل قرآن محبوب عوام خطیب نوجوان خطیب پاکستان حضرت مولانا قاری عثمان جمیل صاحب خطیب پاکستان خطیب نوجوان حضرت مولانا قاری عثمان جمیل صاحب اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربی زدنی علما ربی زدنی حلما ربی زدنی فہما ربی زدنی فہما ربی زدنی عملا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا آمنت بالله صدق الله العظيم رنگ لگ گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولاں دا
بن کے سونا پاک نبی سلطان آیا رنگ لگ کے سارے زمانے نو محبوب حق سبحان آیا سونے ورگا نہ سونا کوئی آیا اس جہا کسی بھی نہیں جایا او جس دی تعریف تو صرف نہیں ارشاد تو رب دا قرآن آیا رنگ لگ گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا او ظلمت تے جہالت ہو گئی ختم آئے آقا تے چانن ہوئے یکدم ظلمت تے جہالت ہو گئی ختم آئے آقا تے چانن ہوئے یکدم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے کعبے دا بن امام آیا رنگ لگ گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا او دل جیت لے انج انسان دے کر بیٹھے سو دے جانا دے او دل جیت لے انج انسان دے کر بیٹھے سو دے جانا دے در اقدس تے جڑا ایک واری در اقدس تے جڑا ایک واری سرکار دا سنن بیان آیا رنگ لگ گے سارے زمانے نو رنگ لگ گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبیاں رسولاں دا بن کے سونا پاک نبی سلطان آیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے خالق بھی ہے داتا بھی ہے رازق بھی ہے اللہ کل شیء قدیر بھی ہے فعال لما یرید بھی ہے ساتھی تھوڑا تھوڑا کیوں نا آجو آجو تھوڑا تھوڑا کیا ادھر آجو ساتھی کچھ درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ سبحانہ و تعالیٰ دا فضل و کرم ہے کہ اللہ تعالیٰ نے اس گئے قدری دور اندر سنو اپنے پاک اور مقدس کا اندر آن دی قرآن و حدیث کی گفتگو سن اور سنان دی توفیق نصیب فرمائی دعا کرو اس مقام تے مل بیٹھنا سنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور جو کچھ میں بیان کرا اللہ سنو سارے آنو ادھے تے عمل دی توفیق نصیب فرمائے اے بچے آدھا نہ اٹھنا بینا بند کر دیو ایک دو بچے اٹھتے رہے پھر سارے ادھر ویکھنا پیندے نے تسی توجہ میری طرف رکھنی ہے اللہ تعالیٰ توڑا آنا قبول فرمائے محترم بھائی عبدالغفار صاحب جنہ دی محبت بری دعوت دے دوسری مرتبہ توڑی اس مسجد دے اندر اللہ تعالیٰ نے حاضری دا موقع نصیب فرمائے میری دلی دعا ہے اللہ تعالیٰ محترم بھائی عبدالغفار صاحب دے رزق مال عزت اندر برکت نصیب فرمائے اور جتنے بھی دوست سباب جنہ نے مل کے اس پروگرام نو سجایا ہے تعاون کیتا ہے دعاواں کیتیاں نے اس پروگرام نو کامیاب کرنے واسطے تھوڑی جی بھی کوشش کیتی ہے
میں سارے دے نام تو واقف نہیں، وہ اللہ تعالیٰ تواڈے ناماں نوں ضرور جاندا ہے جس اللہ واسطے تسی اس قرآن دی محفل نوں سجایا۔ میں مسافر سارے واسطے دعا کرنا چاہنا، اللہ تواڈا اے جہان بھی سونا کر دے، اللہ اگلا جہان بھی سونا کر دے۔ جتنے دوست باپ اس جگہ تے تشریف لے کر کے آئے، اس پروگرام دی رونق نوں دوبالا کیتا ہے، اللہ قدم قدم تے درجات بلند کر چھڈے، اللہ نیکیاں عطا کر چھڈے۔ اچھی گوا جتنے بھی بزرگ نے اللہ صحت والی، ایمان والی، لمبی عمر عطا فرمائے، اور جتنے بھی جوان میرے بھائی آئے نے اللہ انہاں میرے بھائیاں دی جوانی اندر برکت نصیب فرمائے، جتنے بھی بچے آئے نے اللہ انہاں دیاں زباناں نوں دلاں نوں قرآن واسطے پسند فرما لے، جنیاں میری ماواں بہناں آئیاں نے اللہ تعالیٰ انہاں دا بھی آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور اس مسجد امام و خطیب ساڈے محترم بھائی دعا کرو اللہ تعالیٰ محترم قاری صاحب دی عمر دراز فرمائے۔ ہاں مولویاں والی نام کیا اللہ تعالیٰ قاری صاحب نو صحت والی، ایمان والی، لمبی عمر عطا فرمائے، اللہ تو مکے لے جائے، اللہ مدینے لے جائے۔ انی اچھی آمین تھوڑی جی مولویاں واسطے بھی کوئی بڑی جگہ تے تواڈے کام آندے نے، اللہ تعالیٰ قاری صاحب دی صحت والی، ایمان والی، لمبی عمر عطا فرمائے، اللہ قاری صاحب نو بیت اللہ دی حاضری نصیب کر دے تے تواڈے خرچے تے کر دے۔ ہم دلی آمین کہیے۔ اللہ تعالیٰ جتنے ساتھی اللہ اس جگہ تے آئے نے اللہ سارے دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ محترم بھائی یاسر صاحب البدر سٹی سینٹر والے تشریف لے کر کے آئے، اور ساڈے بزرگ یاسین سٹی سینٹر والے، یاسین اسلامک سینٹر والے تشریف لے کر کے آئے، اللہ تعالیٰ آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ صحت والی، ایمان والی، لمبی عمر عطا فرمائے۔ مبلغ اسلام، شاعر اسلام مولانا قاری ابو بکر صدیق صاحب، ابو بکر محمدی صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لے کر کے آئے، اللہ تعالیٰ قاری صاحب دی آواز اندر، انداز اندر مزید برکت نصیب فرمائے، اللہ تعالیٰ دین دا دائی بنائے، دین دا مبلغ بنائے، زیادہ تو زیادہ اللہ دین دا کام کرن دی توفیق نصیب فرمائے۔ زیادہ لمبا چوڑا بیان نہیں، بھائی عبدالغفار صاحب نے میرے ذمہ کافی چیزاں لگائیاں نے، اور انشاءاللہ سارے موضوع میں چلانے نے رلا کے انشاءاللہ میرے تو بعد قاری قرآن، بلبل قرآن، مبلغ اسلام، دائی کتاب و سنت حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب حفظہ اللہ تعالیٰ جو کہ تشریف لے کے آگے نے، انہوں کا انشاءاللہ جاندار تے شاندار خطاب ہوئے گا، سنو گے نا انشاءاللہ، سننے آئے ہو نا، اللہ تو آنا قبول فرمائے۔ میں نبی پاک دا نام لوا تو تجھ سارے نے درود پڑھنے کی پڑھنا ہے، ایک باری پڑھو حضرہ صلی اللہ پورا درود پڑھیا کرو نبی پاک تے بھی تے نبی پاک دی آل تے بھی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے صحابی دا نام آوے تے کی پڑھنا ہے، تے قرآن پڑھیا جائے تے کی پڑھنا ہے، پڑھو گے نا انشاءاللہ۔ میرے عزیز دوست بزرگو، ساڈا امام تے عقیدہ ہے کہ نبی پاک علیہ السلام دی صورت بھی اعلی ہے تے سونے دی سیرت بھی، نبی پاک علیہ السلام دے نال جس چیز دی نسبت ہو گئی اللہ نے انہوں بھی اعلی بڑا چھڑے، جس چیز دی نسبت، جس شخص دی نسبت میرے نبی دے نال ہو گئی اللہ نے اس دنیا اندر عزت اور شان عطا کر چھڑی۔ تے میں انشاءاللہ نبی پاک دی عظمت اور سونے دے آن دا مقصد یہ چند منٹ اندر انشاءاللہ بیان کر کے اپنی بات کو ختم کر دیاں گا۔ اللہ دے حضور دعا کرو اللہ تعالیٰ قرآن و حدیث سے مطابق صحیح معنی اندر بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ رب العالمین اعلان فرما دینے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے۔ اللہ فرماتے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطہا بدر و دجا شمس و زحا خیر الورا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا نام اس میں گرامی آوے ہر بندہ محبت نال پیار نال ادب نال سونے نبی دی ذات درود پڑھے گا اگر سونے نبی پاک دی ذات درود پڑھو گے اللہ تہاڈی فصل اندر اللہ تہاڈی نسل اندر اللہ تہاڈی جان اندر اللہ تہاڈی شان اندر اللہ تہاڈے گھر اندر اللہ تہاڈی اولاد اندر برکتاں تے رحمتاں دا نزول کر دے گا اس واسطے سونے نبی دا نام آوے سارے پیار نال درود پڑھیا دے حبیب جبریہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے بھائی بڑا پیارا سون چلا رہے نے تھوڑی بھی آواز کھو دیو اللہ اس میرے بھائی نے رزق اندر برکت نصیب فرمائے اور سون بڑا کمال دائے تے مولوی بھی سائی وال دائے اللہ تعالیٰ اس میرے بھائی دے رزق چ برکت دے تھوڑی جی آواز کھول دیو تاکہ دوروں کیچ کرے کہ بندے نو سب باقی ماشاءاللہ بڑا پیارا چلدا پیا ہے اللہ تعالیٰ بھائی تے رحمتاں دا نزول فرمائے او لوگوں ذرا توجہ میری طرف رکھے آجے دنیا دے اندر بسے ہوئے لوگوں میں جڑی بات بیان کرنا چاہنا وا دنیا دے اندر بسے ہوئے لوگوں سونے نبی دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا توجہ کرے جے دنیا دے اندر بسن لوگوں میں جڑی بات بیان کرنا چاہنا وا جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ السلام دا کھانا اللہ جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ السلام دا پینا اللہ جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ السلام دی نماز اللہ جویں اللہ دے نبی آپ اللہ نے میرے سونے نبی دا روزہ اللہ جویں اللہ دے نبی آپ اللہ نے سونے نبی دا حج اللہ جویں اللہ دے نبی آپ اللہ نے جس شہر اندر میرا سونا نبی آیا دے وہ شہر سارے شہرہ نلو آلہ دے جویں اللہ دے نبی آپ اللہ نے میرے سونے نبی دے ناظر ہون والی کتاب ساریاں کتاباں نلو آلہ دے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ السلام دیاں بیویاں مومنہ دیاں ماواں غیلاب دیاں باواں نلو آلہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ السلام دے صحابہ سارے نبیاں دے صحابہ نلو آلہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے میرے سونے نبی دی امت سارے نبیاں دیاں امتاں نالو اللہ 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 بنان دی توفیق نصیب فرمائے دنیا دے اندر بسن لوگوں پتہ ہے نا اللہ دے نبی اس دور اندر تشریف لے کر کے آئے نے جو ہر پاسے ظلم دا اندھیرا ہر پاسے زیادتی دا اندھیرا زنا کیتا جاندا انہوں گناہ نہیں سی سمجھیا جاندا مربیاں دی نافرمانی کیتی جاندی انہوں گناہ نہیں سی سمجھیا جاندا بھراواں نوں ستایا جاندا انہوں گناہ نہیں سی سمجھیا جاندا دھیاں دا حق ماریا جاندا انہوں گناہ نہیں سی سمجھیا جاندا ماپیاں دی نافرمانی کیتی جاندی انہوں گناہ نہیں سی سمجھیا جاندا اللہ دے نبی اس دور اندر تشریف لے کر کے آئے نے جو ہے تے بیت اللہ اللہ دا گھر لیکن او دے اندر عبد العزیٰ نو پکاریا جاندا ہے تے بیت اللہ اللہ دا گھر لیکن او دے اندر منات نو پکاریا جاندا ہے تے بیت اللہ اللہ دا گھر لیکن او دے اندر حبل نو پکاریا جاندا ہے میرے سونے نبی اس دور اندر تشریف لے کر کے آئے نے جو ہے تے بیت اللہ اللہ دا گھر لیکن او دے اندر 360 بتاں نو پکاریا جاندا ہے پھر کون آیا جے سراج منیر علم نشرح لک صدرک دے سینے والا آئے ون اثر دے زمانے والا آئے یاسین دے سرداری والا آیا دے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے سونا اخلاق لے کے آیا دے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا
یہ سونے اصافے حمید اللہ دے نبی لے کے آئے وہ دنیا دے اندر بسن لوگوں پتہ ہے نا سونے نبی دا شان کنا اللہ دے سونے نبی دا مقام کنا اللہ دے عالم ارواح دے اندر اللہ نے دو کانفرنساں کی دیاں نے توجہ کریا دے پہلی کانفرنس دے اندر اللہ نے ساریاں روحاں نو جمع فرمائے اوتھے تہاڈی بھی روح موجود ہے اوتھے میری بھی روح موجود ہے اللہ نے ساریاں روحاں نو جمع کر کے انہاں کولوں وعدہ لے آئے مینوں ایک گل تے دسو نا اگر میں تانوں دنیا تے بھیج دیواں تسی مشکل کشا کینوں سمجھو گے تسی حاجت روا کینوں سمجھو گے تسی بگڑی بنان والا کینوں سمجھو گے نفع دا مالک کینوں سمجھو گے نقصان دا مالک کینوں سمجھو گے عزت دا مالک کینوں سمجھو گے ذلت دا مالک کینوں سمجھو گے دھیاں دے پتراں دا مالک کینوں سمجھو گے دن تے رات دا مالک کینوں سمجھو گے زندگی تے موت دا مالک کینوں سمجھو گے جنت تے جہنم دا مالک کینوں سمجھو گے یہ ساریاں روحاں نے یا تو صبح ہو کے آکھیا اللہ اسی دنیا تے جا کے تینوں بڑا مشکل کشا سمجھا گے تینوں حاجت روا سمجھا گے اللہ تینوں بگڑی بنان والا سمجھا گے اللہ نے عالم ارواح دے اندر دوسری کانفرنس کی دی ہے اس کانفرنس اندر اللہ نے صرف نبیاں دی روحاں نو جمع فرمایا ہے اللہ نے بلایا حضرت آدم دی روح نو اللہ نے بلایا حضرت موسیٰ دی روح نو اللہ نے بلایا حضرت عیسیٰ دی روح نو اللہ نے بلایا حضرت داؤد علیہ السلام دی روح نو اللہ نے بلایا حضرت یوسف دی روح نو اللہ نے بلایا حضرت ابراہیم دی روح نو اللہ نے سارے نبیاں دیاں روحاں نو جمع فرما کے انہاں کولوں وعدہ لے آئے او میرے نبیو ایک گل تے دسو نا اگر میں تانوں دنیا تے بھیج دیواں تہاڈی نبوت دا سکہ چلدا ہوے تہاڈی رسالت دا سکہ چلدا ہوے تے میرا آخری پیغمبر آ جاوے میرا سونا نبی آ جاوے اے سنیا دے رب دا قرآن حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرمایا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين توجہ کریا دے دنیا دے اندر بسے لوگ دوبارہ نعرہ ادو مارنا ہے جدو میرا نام صحیح یاد ہو جائے توجہ کریا دے دنیا دے اندر بسے لوگ میں جڑی بات بیان کرنا چاہنا عالم ارواح دے اندر اللہ نے نبیاں دیاں روحاں نو جمع فرما کے انہاں کولوں وعدہ لے آئے اگر تسی دنیا تے چلے جاؤ تہاڈی نبوت دا سکہ چلدا ہوے تہاڈی رسالت دا سکہ چلدا ہوے میرا آخری پیغمبر آ جاوے جس نبی نو میں نبیاں دا امام بنا دیتا ہے میرا آخری پیغمبر آ جاوے جنہوں میں ساری دنیا دا سردار بنا دیتا ہے میرا سونا تے پیارا نبی آ جاوے میرا لاڈلا تے آخری نبی آ جاوے تسی اپنی گل چھڑ دینی ہے تے سونے نبی دا کلمہ پڑھنے والے بن جانا ہے وہ جوانوں تے بزرگوں اصل اندر اللہ اپنے نبی دی شان نو اونچیاں کرنا چاہتا ہے اپنے نبی دے مقام نو اونچیاں کرنا چاہتا ہے یہ سارے نبیاں نے آکھیا اللہ جویں تو راضی اوے اسی راضی جویں تو راضی اوے اسی راضی وہ جوانوں میرا ایمان کہندا ہے اگر ایک نبی بھی کہہ دیندا میں سونے نبی دا کلمہ نہیں پڑھنا اللہ نے کدے بھی نبوت عطا نہیں سی کرنی اللہ نے کدے بھی رسالت عطا نہیں سی کرنی پھر آئے میرے پیغمبر اس دنیا دے اندر عبد المطلب دا بیٹا عبداللہ کی شادی ہو گئی اس رب دی سرزمین تے وہ جوانوں تے بزرگوں کا
گھر اندر جیڑی عورت آئی ہے یہ بڑے اعلیٰ حسب و نسب دی عورت ہے، یہ بڑی دنا عورت ہے، سیدہ آمنہ جناب عبداللہ دی شادی سیدہ آمنہ دے نال ہو جاندی ہے۔ ادے شادی ہوئی نو 2-3 مہینے گزرے، ایک مسلمان دادا عبد المطلب نے بلایا دے اپنے پتر عبداللہ نو بلایا دے، اے میرے پیارے لال اے قافلہ جا رہا مصر دی سرزمین تے اے انہاں دے جنال جانے تجارت کرن واسطے تے ایک گل دا خیال کرنا جدوں واپس آئے نا تے یثرب دی سرزمین تو میرے واسطے کھجوراں لے کے آنیاں نے۔ یثرب دیاں کھجوراں پورے عرب دے اندر مشہور نے۔ ایک قافلہ روانہ ہو گیا جناب عبداللہ میرے سونے نبی دے بابا اس قافلے دے نال روانہ ہو گئے نے۔ مصر اندر پہنچے مسلمانوں تجارت کی تھی، اللہ نے بڑا نفع عطا کیتا دے۔ یہ تو قافلہ واپس روانہ ہویا دے ادھر کیے ماں آمینہ دے گھر اندر اللہ نے خیر کر دی ہے، دھیا پتر دی امید لا دی ہے۔ تے ماں آمینہ سوچ دیاں نے میرا سر تاج آئے گا انہوں میں مبارکہ دیواں گی، وہ خوش ہو جائے گا اور راضی ہو جائے گا، سارے تھکفدہ اللہ پر سفر دیاں تھکاوٹاں ختم ہو جان گیاں۔ ان لوگوں پتائے نا جو شادی دے بعد اے پتہ چلے اللہ میرے گھر اندر پتر عطا کرن والا ہے، اللہ میرے گھر اندر دھی عطا کرن والا ہے۔ ان لوگوں پتائے نا ماں پیانوں کنے چاہ چڑھ دے نے، ماں پیانوں کنیاں خوشیاں ہوندیاں نے۔ ارے پتر دنیا تے نہیں آیا اودیاں چیزاں پہلے تیار کرنیاں شروع کر دیندے نے۔ ارے پتر دنیا تے نہیں آیا اودے کپڑے پہلے تیار کرنا شروع کر دیندے نے۔ ارے پتر دنیا تے نہیں آیا اودے کھڈونے پہلے تیار کرنا شروع کر دیندے نے۔ تے میں دعا کرنا چاہنا اللہ اس مجمع دے اندر اگر میرا کوئی جوان بھی میری کوئی بہن اللہ اس نعمت نو ترس رہی ہے اللہ اپنی رحمت دے نال نیک نرینہ پتر عطا کر دے، اللہ نیک نرینہ بیٹا عطا کر دے۔ وہ جوانوں تے بزرگوں توجہ میری طرف رکھے آدے ماں آمینہ سوچ دیاں نے میرا سر تاج آئے گا میں مبارکہ دیواں گی، میرا سر تاج خوش ہو جائے گا، پر جو بندہ چاہتا ہے وہ کدے بھی نہیں ہویا، وہی ہوندا ہے جو عرش والا خدا چاہتا ہے۔ ادھر کی یہ قافلہ مصر تو واپس روانہ ہویا دے یثرب دی سرزمین تے پہنچیا۔ نبی پاک علیہ السلام دے والد محترم دی طبیعت بڑی خراب ہو گئی، یہ طبیعت اتنی زیادہ خراب ہو گئی میرے سونے نبی دے والد محترم اس دنیا تو چلے گئے۔ ادھر قافلہ آگے روانہ ہو گیا دے، وہ جوانوں تے بزرگوں ادھر میرے والے دیکھے آدے مکے تو باہر ایک ایسا مقام بڑے آدے جتھے جان والے لوگاں نو الوداع کیتا جاندا ہے تے آن والے لوگاں دا استقبال کیتا جاندا ہے۔ سارے مکے دیاں عورتاں اس جگہ تے جمع ہو گئیاں اور شام نو ساڈے سرتاج آن گے اسی انہاں دا سامان اٹھا کے گھر لے کے جاواں گیاں۔ سارے مکے دیاں عورتاں اس جگہ تے جمع ہو گئیاں تے سیدہ آمینہ بھی اس جگہ تے آ گئیاں نے۔ انج کر کے قافلہ پہنچیا، ساریاں عورتاں نو انہاں دے سرتاج مل گئے، اگر نہیں ملیا تے آمینہ نو عبداللہ نہیں ملیا تے سیدہ آمینہ رو کے فرماندیاں نے وہ قافلے والے او مینوں اے تے دسو نا جدوں تسی گئے سو تے میرا عبداللہ تواڈے نال گیا سی، ہن تسی آ گئے ہو تے میرا عبداللہ نظر نہیں آ رہا، میرا عبداللہ کتھے گئے؟ اے قافلے والے کہندے نے آمینہ او تے یثرب دی سرزمین تے دنیا تو رخصت ہو گیا دے۔ تے جدوں ماں آمینہ نے گل سنی تے پیراں دے تھلوں زمین نکل گئی، ساروں کی تاروں لگ جاندیاں نے۔ تے فرماندیاں نے عبداللہ تینوں کیڑی چیز نے مکے آن تو منع کر دیتا ہے، تینوں کیڑی چیز نے مکے آن تو روک دیتا ہے؟ میں تے کچھ اور سوچ دی سا ایتھے تے منظر ہی کچھ اور بنیا ہے۔ وہ جوانوں تے بزرگوں میں تاریخ دیاں کتاباں اندر پڑھیا ہے کہ ماں آمینہ رات نو اٹھ کے بیٹھ جایا کر دیاں تے اکھاں چوں ساروں کی تار آنسو آندے تے نالے فرمایا کر دیاں عبداللہ میں تے زندگی گزار دواں گی پر جیڑا بچہ پیدا ہون والا ہے اینوں انگلی نال لا کے چلنا کون سکھائے گا؟ جڑا بچہ پیدا ہون والا ہے اینوں بابا والا پیار کون دے گا؟ جڑا بچہ پیدا ہون والا ہے اینوں بابا والیاں محبتاں کون دے گا؟ پھر ایک دن اللہ نے خواب اندر دسیا آمینہ غم نہ کر
پریشان نہ ہو، تیرے ہاں جڑا بچہ پیدا ہون والا ہے ایدہ چرچا مشرق اندر بھی ہوئے گا، ایدہ چرچا مغرب اندر بھی ہوئے گا، ایدہ چرچا شمال اندر بھی ہوئے گا، ایدہ چرچا جنوب اندر بھی ہوئے گا۔ او میرا ایمان کہتا ہے سونا رب کہہ رہا ہوئے گا آمینہ غم نہ کر، میں تیرے ہاں جڑا پتر عطا کرنا ہے، اینی شان اینی آلہ دے، ایدہ تذکرہ ہر امیر بندے دی کوٹھی اندر ہوئے گا، ہر ماڑے بندے دی چوپڑی اندر ہوئے گا، اے او عصمت والا ہے، توجہ کرنا غور کرنا، جیدہ تذکرہ ہر ماڑا بندہ کرے گا، ہر امیر کرے گا، ہر پورا کرے گا، ہر کالا کرے گا۔ اللہ کہہ رہا ہوئے گا آمینہ پریشان نہ ہو، میں تیرے ہاں جڑا پتر عطا کرنا ہے، اس پتر نو میں ساری کائنات دا سردار بنا دیتا ہی تے اپنے نبیاں دا امام بنا دیتا ہی۔ عظمت والا پتر میں تینوں عطا کرنا ہے، وہ ہے مائی آمینہ تیرا، وہ دل جان بڑا سوہنا ہے، مائی آمینہ تیرا، وہ دل جان بڑا سوہنا، سارے نبیاں رسولاں دا وہ سلطان بڑا سوہنا۔ اچھی کہو درہ ایک باری سارے محبت نال کہو، ہے مائی آمینہ تیرا، وہ دل جان بڑا سوہنا ہے، مائی آمینہ تیرا، وہ دل جان بڑا سوہنا، وہ مک شرکت دور گئے، ٹوٹ کفر تے سور گئے، آیا بن کے کعبے دا، آیا بن کے کعبے دا، او نگران بڑا سوہنا، سارے نبیاں رسولاں دا، او سلطان بڑا سوہنا ہے، مائی آمینہ تیرا، او دل جان بڑا سوہنا، او رب کو بلایا ہے، معراج کرایا ہے، گیا فلکہ تے سجدہ جھکے، او گیا فلکہ تے سجدہ جھکے، او مہمان بڑا سوہنا ہے، مائی آمینہ تیرا، او دل جان بڑا سوہنا۔ یہ بڑے پیار والا جملہ، او جیتا حسن بھی آلہ ہے، او جیتا خلق نرالا ہے، او میرے آقا مدنی دا، او میرے سوہنے مدنی دا، فرمان بڑا سوہنا۔ نبی پاک آج بھی اللہ تے بولو، نبی پاک کل بھی، نبی پاک دی صورت بھی اللہ تے سونے دی سیرت بھی۔ اور لوگوں ذرا توجہ میری طرف رکھی آدھے، دنیا دے اندر بسن لوگوں نبی پاک علیہ السلام نو اللہ نے بڑیاں شانہ عطا کی دیاں نے، اللہ نے بڑا مقام عطا کیتا ہے، اللہ نے بڑیاں عزتاں عطا کی دیاں نے۔ ادھر میرے والے دیکھی آدھے، دنیا دے اندر بسن لوگوں سونے نبی اس دنیا تے تشریف لے کر کے آئے، یہ اللہ نے سونے نبی نو بھیجے آدھے، یہ اللہ دے نبی دے آن دا کوئی مقصد ہے، سونے نبی دی شان سنی ہے، اور ذرا نبی پاک دے آن دا مقصد بھی سنے آدھے۔ مسلمانوں رب دا قرآن اس بات دا اعلان کر رہے آدھے، اللہ فرماتے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ساتھی تھوڑا تھوڑا اگے گیا اتنے ویسے جگہ نہیں ہے، ویسے انہوں نے کچھ صبر کر کے باہر ہی بیٹھ جو اللہ تھوڑا آنا کوشش کر لیں بھائی کہہ رہے تھوڑی تھوڑی کوشش کرو، چلو کرو ہاں ذرا کوشش کنی کی کر سکتے ہو، تھوڑی تھوڑی کر لو۔ ایک ویسے ڈبہ باہر بھی لانا چاہیے تاکہ باہر ساتھی آسانی نہ بیٹھ جانا چاہ بار بار یہاں سے کنی کس بیش آ سکتے۔ چلو انشاءاللہ نبی پاک دی حدیث کے مطابق میں گل کرا، نیکی نا آسانی نہ بندہ کرے تو ایک گنا ثواب لبدا ہے، تے پریشانی اندر بندہ نیکی یعنی ازمائش آ جائے تے پھر بندہ نیکی کرے تے ڈبل
ڈبل اجر ہو جاتا ہے ایک ازمائش سے صبر کرن دا. ہن انشاءاللہ تسی جوڑ جوڑ کے بہنا ہے, پریشان نہیں ہونا, انشاءاللہ اللہ تعالی ڈبل اجر عطا کرے گا. آمین. کوئی انشاءاللہ. او لوگوں ذرا توجہ میری طرف رکھی یاد ہے, دنیا دے اندر بسے میں لوگوں میں جڑی بات بیان کر رہا سا, لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وإن کانوا من قبل لفی ضلال مبین. اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے آدھے, اللہ مسلمانوں تے آن کر رہے آدھے, اللہ فرما دے رہے تحقیق اللہ نے مومنات احسان کیتا ہے. میرے وقت دیکھے آدھے تحقیق اللہ نے مومنات احسان کیتا ہے. اللہ سونیا اے تیرے بندے اس بات دا سوال پہ کر دے رہے کس چیز دا احسان کیتا ہے. اللہ فرما دے رہے میں آخری نبی نو بھیجی آدھے, میں سونے نبی نو بھیجی آدھے, میں اپنے لاڈلے نبی نو بھیجی آئے. میں سونے نبی نے آ کے لوگانو اندر دیکھی آدھے شرک تو روکے آئے, سیدھے رسے دی دعوت دیتی ہے. سونے نبی نے آ کے لوگانو ظلم تو روکے آدھے, مسلمانوں ہمدردی دی دعوت دیتی ہے. میرے سونے نبی نے آ کے لوگانو مسلمانوں بدعت تو روکے آدھے, سیدھے رسے دی دعوت دیتی ہے. سنت دی گل سمجھائی ہے. مسلمانوں اللہ دے قرآن دا دوسرا مقام ہے, یہ میرے سونے نبی دے آن دا مقصد ہے. اللہ فرماتے ہیں وَذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا. مسلمانوں توجہ کریا دے, دنیا دے اندر بسے ہوئے لوگوں تیار کریا دے. اللہ فرماتے ہیں اس وقت انہوں یاد کرو جب آپس اندر تسی لڑائی کیتا کر دے, آپس اندر جھگڑا کیتا کر دے, ایک دوسرے دی عزت دے دشمن بن گئے سو, ایک دوسرے دی جان دے دشمن بن گئے سو. پھر کون آئے؟ نبیاں دے امام تشریف لے کر کے آئے. یہ میرے سونے نبی نے لوگانوں پیار دا پیغام دیتا دے, لوگانوں محبت دا پیغام دیتا دے, لوگانوں ہمدردی دا پیغام دیتا دے. اللہ دے قرآن دا تیسرا مقام ہے. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ فرماندے نے توجہ کریا دے, قرآن کہہ رہے آدھے کہ سونے نبی نو اللہ نے دونوں جہان واسے رحمت بنا کے بھیجی آئے. وہ جوانوں میں انج کہاں کہ میرے سونے نبی دونوں جہان واسے امن دا پیغام لے کے آئے نے, دونوں جہان واسے ہمدردی دا پیغام لے کے آئے نے. میرے سونے نبی دونوں جہان واسے بیان کریا دے محبت دا پیغام لے کے آئے نے. میرے سونے نبی نے اپنی امت کو بڑے بڑے گناہاں تو روکیا, بڑیاں بڑیاں مسلمانوں غلطیاں تو روکیا, بڑیاں خطاواں تو روکیا. یہ تسی توجہ کرو نا کہ میں ایک دو گناہاں دا ذکر کرنا چاہتا ہوں. مسلمانوں روایت مسند احمد اندر اللہ دے نبی تشریف فرمانے کہ میرے سونے نبی نے سارے صحابہ بھی تشریف فرمانے. توجہ کرنا غور کرنا, او نبی پاک دے صحابہ جن سونے نبی دے چہرے دا دیدار کیتا کر دے, کہ سونے نبی دے قرآن سنیا کر دے, سونے نبی دے چہرے دا دیدار کیتا کر دے, کہ نبی پاک دی خدمت کیتا کر دے. واہ صحابہ تہاڈی شان دے کیا کہنے, تہاڈی عظمت دے کیا کہنے, تسی نبی پاک دی خدمت بھی کر دے رہے ہو, کہ سونے نبی دے چہرے دا دیدار بھی کر دے رہے ہو, تسی نبی پاک کو قرآن بھی سن دے رہے ہو, کہ سونے نبی دے چہرے دا دیدار بھی کر دے رہے ہو. کاش اسی اس دور اندر ہوندے کہ سونے نبی دے قدم اندر بیٹھ کے زندگی گزار دیندے, پر ہن تے دل وچ حسرت ہی رہ گئی ہے. بولو ہن تے دل وچ حسرت ہی رہ گئی ہے. تے میرا دل کردا میں اپنی حسرت نو تہاڈو اللہ پر شیر اندر اپنی حسرت سناواں. اگر تہاڈی بھی یہ حسرت ہوئے تے میرے نال بولے آدے اوے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا, حسن و حسین دا سامنے نانا ہوندا. اللہ یہ منظر ساڑے مقدر کر دے. نعرہ تکبیر, اللہ اکبر, دار ختم نبوت زندہ باد, بلے قرآن حضرت عثمان جمیل صاحب زندہ باد. اگر ایتھے نہیں نا تو انشاءاللہ میرا ایمان کہیں گا توجہ کریا دے.
دھیان کریا دے اگر ایتھے نہیں نا تے انشاءاللہ اللہ خواب اندر سونے دا دیدار نصیب کر دے کوئی انشاءاللہ تے اگر خواب اندر نہیں تے اگلی تے انشاءاللہ ضرور کہنی ہے اللہ اپنی جنت سونے دا دیدار کروا چھڑے آمین سیٹ کرو صدا کر سکتے توجہ کریا دے اوے نبی دا زمانہ ہوندا بخت سہاڑا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی یہ میری ساری تقریر تے پر ایکسیڈنٹ دے لنگ جانی انشاءاللہ وہ تے بندہ بہنا چاہیے بندہ پوچھے کھانا کھا رہے بھائی نے تے بالکل ہی آواز بند کر دی نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے لانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی اکھیاں دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا بندے ادھے بولے نے کہ کری صاحب نے اپنا نام لے لیا ہے ساڈا نام نہیں لیا جو سارے دا نام لے لیا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی پاک نہ سچا پیار نصیب فرما آمین اور لوگوں ذرا توجہ میری طرف رکھیا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے محبت کرنے والے آمینہ دے نال پیار کرنے والے دیوانے فرمانے توجہ کرنا میں جڑی بات بیان کر رہا سن اللہ دے نبی تشریف فرمانے ایلی ہن میں حدیث سنان لگا لگا ہر جوان بھائی اے جنے بھی جوان بیٹھے نے اسی خصوصی طور پہ توجہ کرنی ہے کہ کل میری دھیان نال سننی ہے اللہ دے نبی تشریف فرمانے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تشریف فرمانے ایک بندہ آئے تے آ کے کہندا آقا جی مینوں زنا دی اجازت دیو نا مینوں بدکاری دی اجازت دیو نا کہ میرے سونے نبی دا کلمہ پڑھن والے ہو اللہ دے نبی دے صحابہ نے سنیا تے صحابہ نو غصہ آ گیا او اللہ دے بندیا تینوں شرم نہیں آندی تو کیویں دیاں گلاں پیا کرنا ہے تو کیویں دے سوال پیا کرنا ہے تے میرے سونے نبی نے صحابہ دا غصہ ویکھیا تے فرمایا صحابہ ٹھہر جاؤ اس بندے نو کچھ نہ آکھیا دے اللہ دے نبی نے نو دوروں اٹھا کے اپنے قریب بلایا دے اللہ دے نبی نے فرمایا دس ہن کیڑا تو سوال کرنا چاہنا ہے اور ایتھے ایک بات میں تواڈے نال کرنا چاہنا او جوانو اگر کسے بندے اندر کوئی غلطی ویکھو اگر کسے بندے اندر کوئی کمی ویکھو تے اس گناہ تو نفرت کرنی چاہیے انسان تو نفرت نہیں کرنی چاہیے کیونکہ اگر اسی انسان تو نفرت کران گے پھر اسی دی اصلاح نہیں کر سکتے اسی اس بندے دی تربیت نہیں کر سکتے اس واسطے گناہ تو نفرت کریا کرو انسان تو نفرت نہیں کرنی چاہیے میرے سونے نبی نے دوروں اٹھا کے اپنے قریب بلایا دے تے فرمایا دس تو کیڑا سوال کر رہا سے فرمایا سونیا میں بدکاری کرنا چاہنا مینوں سلام دی اجازت دیو نا تے میرے سونے نبی نے فرمایا او اللہ دے بندیا مینوں ایک گل دا جواب دے دینا جڑا کم تو کرنا چاہنا ہے یہ کم اپنی بہن نال کرنا پسند کرے گا اپنی اللہ پر بیٹی نال کرنا پسند کرے گا اپنی ماں نال کرنا پسند کرے گا یہ جوان کہندا سونیا فدا کا امی و ابی میرے والدین تواڈے تو قربان ہو جان سونیا اے کام تے میں نہیں کر سکدا اللہ دے نبی فرماندے نے جدے نال تو کام کرنا چاہنا ہے او بھی تے کسے دی ماں لگدی ہے او بھی تے
کسی دی بیٹی لگتی ہے، وہ بھی تے کسی دی بہن لگتی ہے. توجہ کرنا، غور کرنا. یہ جوان زارو کی تار رون لگ گیا، انہوں گل سمجھ آ گئی ہے. فرمایا سونیا اج دے بعد میں اج دی غلطی نہیں کراں گا، اج دے بعد میں اج دے سوال نہیں کراں گا. تے میرے سونے نبی نے اے سینے تے ہاتھ رکھیا. فرمایا اللہم اغفر ذنبہ وتقیر قلبہ وحسن فرجہ. اللہ دے نبی فرماتے ہیں اللہ اس جوان دے دل نو صاف کر دے. تکبیر، اللہ اکبر. اللہ کے حق اہل حدیث، جناب قاری یاسین بلوچ صاحب، جناب قاری یاسین بلوچ صاحب، حضرت مولانا عثمان جمیل صاحب. اہلا و سہلا مرحبا. ولی اسلام بلبل قرآن قاری قرآن حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب حفیظہ اللہ تعالی تشریف لے کے آگے. اللہ تعالی آنا اپنی بارگاہ تک قبول فرمائے. ہاں مولویاں والی انہیں کی آمین کیا کھچ کے کہو آمین. اللہ تعالیٰ قاری صاحب نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے. ہوں گل ختم کر دیے کہ چلائیے گے تقریب تے جو ہن چلی ہے میری والی سارا سپیکر ہی سیٹ ہوندا رہیا ہے. ہن صحیح چلی ہے، 1 گھنٹے بعد انشاءاللہ قاری صاحب دا بیان شروع ہو جائے گا. سنو گے نا انشاءاللہ. اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے. میرے عزیز دوست بزرگوں میں حدیث بیان کر رہا سا. نبی پاک دے آن والے نے نا نبی پاک دے کولو زنا دی اجازت منگی. صحابہ نے غصہ کیتا، فرمایا نا غصہ نہ کریا دے. اٹھا کے اپنے قریب بلایا، سوال کر ہن تو کیڑا سوال کرنا چاہنا ہے؟ سونیا میں زنا دی اجازت مانگ رہا. فرمایا جڑا تو کم کرنا چاہنا ہے اپنی بہن بیٹی نال کرنا پسند کرے گا؟ نا سونیا میں تے انج نہیں کر سکدا. فرمایا جی دے نال تو کرنا چاہنا ہے او بھی تے کسے دی بہن لگدی ہے، او بھی تے کسے دی بیٹی لگدی ہے. توجہ کریا دے. کہندا سونیا مینوں گل سمجھ آ گئی ہے، اج دے بعد میں انج دے سوال نہیں کراں گا. سونے نبی نے سونا ہاتھ رکھیا. فرمایا اللہم اغفر ذنبہ وتقیر قلبہ وحسن فرجہ. اللہ دے وجود نو صاف کر دے، اے دے دل نو صاف کر دے، پچھلے گناہ اللہ دے معاف کر دے. میرے عزیز دوست بزرگو صحابہ کہندے نے کلمہ پڑھن تو بعد سونے نبی دی اس دعا تو بعد انہیں پوری زندگی نظراں اٹھا کے کسی غیر محرم وال کدے تکیا تے اسی کلمہ پڑھ کے کسی نے چھڑیا. مسجد اندر بھی آ رہے ہیں نا تے دل کردا ہے کسی کڑی چڑی دا دیدار ہو جائے، کسی حسن دے جلوے دا دیدار ہو جائے. کون ہے؟ میں نبی پاک نہ پیار کرنے والا، میں نبی پاک نہ محبت کرنے والا. اور نبی پاک دی محبت اے کہندی ہے تو لوگاں دیاں عزتاں خراب کردا پھرے. توجہ کریا دے. او یار میں تے اکو گل مثال تینوں دے کے گل سمجھانا چاہنا. جدوں کسی دی بہن ول تکے نا، کسی دی بیٹی ول تکے، تھوڑا جا سوچ لیا کر اس جگہ تے میری بیٹی جاری ہوئے، میری بہن جاری ہوئے تے جوان کھڑے بڑیاں نظراں نہ تکن کہ تو گوارا کرے گا؟ اور بولتے صحیح طرح نہیں نہ کرنا گوارا تے پھر کسی دی ویکھ کے قرآن دی گل مان کے نظراں جھکا لیا کر. اللہ قیامت والے دن تیری عظمت نو اونچا کر چھڑے. اور لوگوں ذرا توجہ میری طرف رکھیا دے. دنیا دے اندر بسنے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بڑے بڑے گناہاں دا خاتمہ کیتا ہے. اے سنیا دے گناہ میں جڑا بیان کیتا ہے اللہ دے نبی نے بے حیائی نو ختم کیتا ہے اور حیا دی دعوت دیتی ہے. کہ میرے سونے نبی نے فرمایا اللہ دا بندہ بے حیا نہیں ہو سکتا، حیا والا ہوندا ہے. تے بخاری تے مسلم دی روایت ہے الحیاء من الایمان. میرے سونے نبی نے فرمایا جس بندے کو لے حیا موجود ہے وہ بندہ ایمان والا ہے. ادھر دیکھیا دے جس بندے کو لے حیا موجود ہے وہ بندہ قرآن والا ہے، وہ بندہ شان والا ہے. جس بندے کو لے حیا موجود نہیں ہے وہ بندہ ایمان والا نہیں، وہ بندہ شان والا نہیں. وہ جوانوں محبت کا دعویٰ کر دے دے سونے نبی دے نال اپنی نظراں نیویاں رکھیا کر، اپنے اندر حیا پیدا کر لے. تے اسی دے سونے نبی دا کلمہ پڑھیا پتہ سونا نبی کنے حیا والا سی، سونا نبی کتنی غیرت والا سی. تے تسی توجہ کرو تے میں بڑی پیاری گل سناواں. مسلمانوں یہودیاں دیاں عورتاں اسلام قبول کرن واسطے آئیاں نے. تے کچھ عورتاں نے آکھیا اسی اونی دیر تک اسلام قبول نہیں کراں گیاں جنی دیر تک اسی سونے نبی دے ہاتھ دے اوپر اپنا ہاتھ رکھ کے کلمہ نہ پڑھ لئیے. تے میرے سونے نبی نے فرمایا عائشہ انہاں عورتاں نو دس دے کہ میں محمد حیا والا ہوں، میں محمد غیرت والا ہوں، میں غیر محرم عورت دے ہاتھ
ہاتھ اتے بھی اپنا ہاتھ رکھنا گوارا کردا غیر محرم عورت دے ہاتھ اوپر اپنا ہاتھ رکھنا گوارا نہیں کردا اور صدقے او پیر سونا سید لسانیاں او صدقے او پیر سونا سید لسانیاں نیگا نہیں سی اوتا چوکی آئیاں جا جوانیاں شرم و حیا والی چل گیا چالے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے میں جملہ دوبارہ پڑھنا ہے ادھر میرے وال تکو مہمانہ دا دیدار بھی کرو وہ بڑے سونے نے بڑے پیارے نے پر جی میں گل کر رہا ہوں وہ تے سونیاں دا بھی سردار ہے توجہ میرے وال رکھو تے گل پیار نال سنیا جے وہ صدقے او پیر سونا سید لسانیاں وہ نیکا نہیں سیوتا چوکی آئیاں جا جوانیاں شرم و حیا والی چل گیا چالے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے میں جملہ دوبارہ پڑھاں گا تے تسی کہنے آمینہ دلالے تیار کریا دے توجہ کریا دے وہ مسلمانوں میرے وال دیکھیا دے میں جملہ پڑھاں گا تے تسی کہنے آمینہ دلالے وہ ساڈا پیر محمد جیڑا وہ تھارے پڑھو آمینہ دلالے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے وہ صدقے او پیر سونا سید لسانیاں وہ نیکا نہیں سی اوتا چوکی آئیاں جا جوانیاں شرم و حیا والی چل گیا چالے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلال کیڑا پیرے اے فاطمہ دا بابا نانا حسن تے حسین دا دنیا نو والدہ سن گیا رین سین دا وہ جاگ پہیا قسمتاں جو رل بیٹھے نال نے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے بڑے پیار والا جملہ وہ بات چنو سونے دے چہرے دی روشنائی وہ بات چنو سونے دے چہرے دی روشنائی رات نے بھی زلفاں تو لئی ہوئی سے آئی وہ لے گئی حلیمہ سونا ہو گئی مالا مالے وہ ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے آخری بڑے پیار والا جملہ جڑا ہلے تک نہیں بولے اے جملے تے پیار نال بولے گا گل ختم ہون لگی ہے وہ ساڈا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا وہ ساڈا پیر پتھرانوں کلمہ پڑھا گیا وہ سیر آسمانوں کار راتوں رات آ گیا وہ سیر آسمانوں کار راتوں رات آ گیا قرآن جئی نعمت دیتی نماز جئی نعمت دیتی رب رحمان نے ساڈا پیر محمد جیڑا آمینہ دلالے بھائیوں دا پیار اپنی بارگاہ اندر قبول فرمائے. محترم بھائی جعفر صاحب اللہ تعالیٰ انہاں دے رزق مال عزت اندر برکت نصیب فرمائے. بلکہ اسلام تواڈے علاقے دی پہچان بلبل قرآن مولانا قاری عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی کالی پگڑی تے سونا مکھڑا لے کے تشریف لے کے آئے. اللہ تعالیٰ آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے. آمین. اچھی کہو آمین. آمین. پھر کہو آمین. اللہ تعالیٰ صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے. میں اکثر ویڈیو اندر ویکھیا کہ خطیب آنا یہ بیان کر دے ہوں شاکر صاحب
تے انہاں نوں بڑی داد دیندے نے, بڑا کہندے نے میری جلد جان ہے, میرا پیار ہے, محبت ہے. اے اچھے اخلاق دی نشانی سید بخاری دی روایت ہے. ہس مک ہوندا ہے بندہ جڑا اچھے اخلاق والا ہوندا ہے نا, او ہس مک ہوندا ہے. تے میں انہاں نوں ویڈیو اندر ویکھیا یا ویسے ویکھیا مسکراندا ہی ویکھیا, تے دعا کرو اللہ انہاں دا اے جہان بھی مسکراندا بنا دے. نہ تسی نہ بولیا, نہ بولیا جی, مولویاں واری نہیں بولنا. اللہ تنوں مکے لے جائے, اللہ تنوں مدینے لے جائے. اینی کہا میرے مولویاں والی کہہ دو تو شاید کوئی کام بڑھ جاوے. اللہ تعالیٰ صحت والی, ایمان والی, لمبی عمر عطا کر دے, اے جہان بھی سونا کر دے, اللہ اگلا جہان بھی سونا کر دے. میں نبی پاک دی شان اور آن دا مقصد جو بیان کیتا ہے اللہ سنو سمجھ کے سونے نبی دی سیرت دے مطابق زندگی گزارن دی توفیق نصیب فرمائے. اپنیاں نظراں اندر اللہ حیا پیدا کرن دی توفیق نصیب فرمائے. وما علینا الا البلاغ. ماشاءاللہ, جزاکم اللہ. یہ تھے ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز میں گفتگو فرما رہے تھے حضرت مولانا قاری عثمان جمیل صاحب. اللہ تعالیٰ ان کی عمر میں برکت عطا فرمائے, علم میں برکت عطا فرمائے. بہت ہی خوبصورت انداز میں گفتگو فرما رہے تھے. تو میں بہت ہی شکر گزار ہوں مہمان گرامی زیر سرپرست رانا عثمان شاکر صاحب جو ہمارے لیے ٹائم نکال کر ہماری رونق کو گوالہ کیا. اللہ تعالی حضرت مولانا قاری رانا عثمان شاکر صاحب کو صحت و تندرستی والی, ایمان والی زندگی عطا فرمائے. اللہ تعالی ان کے علم اور عمل میں برکت عطا فرمائے. تو میں مختصر ٹائم کے لیے ان کو دعوت دیتا ہوں. بلبل قرآن حضرت مولانا قاری رانا عثمان شاکر صاحب.